آج بندیاں نو اپنے علماں تے مانے، بندے تاریخ دیاں من گھڑت روایتاں پڑھ کے کسے نہ کسے صحابی نو تانو تشنیع کر رہے ہوندے نے۔ رسول اللہ نے فرمایا ڈر جاؤ میرے صحابہ دے بارے، جس کسے میرے صحابی دے بارے ستایا اس نے میں محمد نو ستایا، جس نے میں نو ستایا اس نے رب نو ستایا، جس نے رب نو ستایا پھر اللہ ان دی بڑی جلدی پکڑ فرمائے گا۔ جنہ دی نسبت رسول اللہ دے نال ہوئی ہے، صحابہ دے وچوں ایک بڑا خوبصورت نام نیل اسلام مدبر امت ابو عبد الرحمن حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سمندری راستے دے ذریعوں جڑی سب تو پہلے اسلامی جنگ ہوئی ہے، اس جنگ دے اندر جڑے مسلماناں دے لشکر سی، اس لشکر دے امیر دا نام حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 20 سال آپ نے سلطنت اسلامیہ دے سلطان رہے نے، اور مورخین فرماندے نے لکھاں لوگاں نے حضرت امیر معاویہ دے ذریعے اسلام قبول کیتا ہے تے اللہ تعالیٰ نے انہوں نے اسلام دی دولت عطا فرمائی ہے۔ فتح مکہ تو بعد جتنے غزوات ہوئے، جتنیاں جنگاں ہوئیاں، اونیاں جنگاں رسول اللہ دے نال حضرت امیر معاویہ شامل رہے کہ اے امیر معاویہ جدوں اللہ نے قرآن نازل فرمانا ہے، جبریل میرے تے وہی لے کے آن، چند صحابہ سان جنہ دی رسول اللہ نے ڈیوٹی لائی ہے، بس جدوں وہی آوے نا لکھ لیا کرو۔ انہاں چند صحابہ دے وچوں ایک ہستی دا نام حضرت امیر معاویہ سے، جن دے نال امام حسین نے جنگ کیتی ہے۔ اس یزید نال آل سنت دا کوئی تعلق نہیں کہ جس حضرت امیر معاویہ نال امام حسن نے صلح کیتی ہے، اس امیر معاویہ نال ساڈی جنگ کوئی نہیں۔ اسی تے سائیاں دے نوکر ہاں، اسی تے انہاں دے گن گان والے ہاں، جنہ نال تہاڈی لڑائی ساڈی انہاں نال لڑائی، تے جنہ نال تہاڈی صلح ہو جائے پھر ساڈی بھی انہاں نال صلح ہو جاندی ہے۔ وجہ اے وے کلمہ رسول اللہ دا پڑھے تے پیار نبی دی آل نال جان تو ود کے کرنے، ہر صحابی نبی رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے جامع ترمذی 3842 حدیث پاک دا نمبر ہے، آمینہ دے لال نے فرمایا سیدنا عبد الرحمن بن ابو عمیرہ رضی اللہ تعالیٰ آپ اس حدیث دے راوی نے آپ فرماندے نے میرے محبوب نے ہاتھ اٹھائے، آمینہ دے لال صاحب شرف و کمال نبی مختار رسولان دے تاجدار اس امت دے غمخار خدا دے یار نور الانوار نے اپنی ید اللہ جیسے گورے گورے ہاتھ اٹھائے کہ آمینہ دے لال نے فرمایا اللہم اجعلہ ہادیا مہدی وحدی بھی۔ آمینہ دے لال نے فرمایا یا اللہ امیر معاویہ نو ایسا بنا دے اے آپ بھی ہدایت یافتہ ہون، انہاں دے ذریعے لوگاں نو بھی ہدایت عطا فرمائی، اے لوگاں نو بھی ہدایت دین، یا اللہ میرے معاویہ دے ذریعے لوگاں نو ہدایت عطا فرما دیں۔ حضرت امیر معاویہ تشریف فرمانے کول باقی لوگ بھی موجود نے، حضرت مولا علی دا ایک خادم جندہ نا حضرت زرار آیا تے حضرت امیر معاویہ فرماندے نے اے زرار ہے مینوں علی دی شان بیان کر، میرے سامنے شان مولا علی تے تقریر کر، میرے سامنے شان علی بیان کر۔ حضرت امیر معاویہ آکھن والے نے، حضرت امیر معاویہ حضرت زرار نو آکھن والے نے آج لوگ کہندے نے او ممبراں تے گالیاں کڈاندے رہے، میں کیا بدبختہ تاریخاں دیاں غلطاں پڑھ کے تاریخ دیاں روایتاں پڑھ کے گمراہ ہو گیا ہے۔ آ سنیاں دے کول تینوں صحابہ دا ادب بھی سکھاواں گے، تینوں اہل بیت دا پیار بھی سکھاواں گے، کنہ بے ادباں دے کول ٹر گیا ہے جڑے صحابہ دے وال گالیاں نو منسوب کردا پیا ہے۔ میں کہ تو گالیاں سندا رہیا، میں تے علی دیاں تقریراں سندا رہیا۔ خائف کبریا
عاشق مصطفیٰ زاہد و پارسا صاحب و اتقا مخلص و باوفا حضرت معاویہ با عمل بیریا حضرت معاویہ با ادب با حیا جڑے نبی دے صحابہ نال پیار کر دیتا جھوم کے بولیا جے با ادب بیریا با ادب با حیا جنتی بے شبہ با خدا با صفا ہو کرم ہو عطا خاتمہ ہو بھلا حضرت معاویہ